مینوں ایہہ دس، ایڈی بو اے تیری گولیاں دی؟ ایہہ تیری عورت اے؟ ایہہ عام عورت نہیں۔ ہاں۔ ایہہ کیہڑی عورت؟ ایہہ کون؟ ندا چوہدری۔ ایہہ کیہڑی؟ ایہہ کون اے؟ سیما خان۔ اچھا۔ ایہہ کیہڑی؟ ایہہ کون؟ نرگس۔ اچھا۔ آہ کیہڑی؟ ایہہ کون؟ آہ تیری امی۔ بدتمیزی نہ کر۔ بدتمیزی، اک منٹ گل سن۔ کی اے؟ ایہہ چائنا دے نیں؟ ہور تیریاں بھیناں دے نیں؟ کر رہیا میرے کول۔ آ جا بچیا، مینوں انج نہ مار۔ ہاں۔ اچی نسل اے تے مینوں مارنا تے انج نہ مار۔ ہاں۔ انج مار۔ میرے ڈھڈ چ مار انج۔ جیویں مرضی مار لے، تینوں کوئی فرق نہیں پینا۔ نی ماں دا بچہ، توں ہے کیہڑا سنیل سلول سلولا۔ ایتھے لگے جی، ایہہ گھر نا شروع ایمان نوں کیتا ہویا اے۔ او لعنت تیرے تے، کروا میرے کولوں۔ تیری بھین دا کھڈا پاڑیا۔ نی آ بچیا۔ ایہہ کی کر رہیا، ایہہ کی کر رہیا؟ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ میرا تاں دھیان ای ہن پوایا۔ کیوں، امی یاد آ گئی؟ ہاں۔ نی ماں دیا بچہ، جی میں زور دی کراں نا، بھاویں منہ تھانی باہر آ جاؤ۔ صبر تے کر لے۔ ایہہ 5 منٹ پچھے اے۔ تے توں 5 منٹ بعد چ پی لینی۔ کی پی لینی؟ نی ماں دیا بچہ۔ کرنا کی؟ بدتمیزی نہ کر۔ مزہ آ رہیا۔ نہیں پتا لگ گیا میں کنی ستائی ہوئی عورت آئی اے۔ کی ہویا؟ نہیں ہو، ہائے وے۔ کہ مینوں جاندا نہیں؟ او ہویا کی؟ تے کتی نسل اے، مینوں نہیں جاندا۔ نی ماں دیا بچیا۔ لکھ لعنت تیرے تے۔ Same to you. اگے تینوں میں کی دساں، میرے چھ بندیاں نے زیادتی کیتی۔ تہاڈے نال زیادتی نہ ہووے، تسی کھانا کتھوں؟ آ اوئے، بدتمیزی نہ کر۔ کنے کیتی؟ چھ بندیاں نے۔ فیر؟ چاراں کول میں 100 100 لیا۔ ہیں؟ پنجویں کول میں 50 لئے۔ او کیوں؟ او سٹوڈنٹ سی۔ ہیلو۔ چھیواں میرے کول 200 لے گیا۔ او کیوں؟ او شیخ سی۔ اوئے آہو، بندہ جاوے تے کتھے جاوے، ہیں؟ اپنا کم وی کر گیا، ہتھوں پیسے وی لے گیا۔ ویسے ٹیکنیکل قوم اے، سمجھدار قوم اے، شیخ کوئی ایویں ای آ۔ ہاں، شیخ ویسے ہے چنگے۔ ہن ادھر بھین نہ وی آ گئی۔ میں چاہنا تینوں نہ ای میں کٹاں۔ عزت کروا ساریا۔ کلا ای آیا؟ کیوں؟ ہاں۔ میں کلا نہیں آیا۔ ہاں۔ جنا مرضی مینوں مار، کسے بھلیکھے چ نہ رہیں۔ وجہ؟ میرے جانو وی آئے۔ کتھے؟ آ صوفی۔ ہاں، ہائے صوفی۔ اے صوفی میری جان، میرا سوہنا پاکستان۔ ہیں؟ ہاں۔ تے کردا کی؟ گندے کم۔ مٹھی گارا پاؤندا میرے تے گارا۔ کیونکہ پیندا ای ایہہ کول گارا وا۔ ہاں۔ ہاں، حیا کر۔ ایہہ دس، میں عام عورت نہیں؟ ہاں۔ میں ویکھ ای اس گھر چ کیہڑی کیہڑی عورت اے، میرے متھے لوا۔ او لوا دینا متھے۔ ہے کتھے؟ ایہہ کی بھین؟ او رک جا، رک جا، دائی دے ہتھ پتا نہیں توں کیویں آیا ایں؟ ایہہ کی بے غیرتی کر رہیا اے؟ کی اے؟ نی ماں دی بچی۔ کی اے؟ سالیے حرام دا مال۔ ہے تے کی اے؟ ایہہ تیری ممتا اے؟ ہور سالیے دوپہر دی روٹی بننی۔ یہ میری ممتا ہے۔ کڈی توں کلہنی عورت تے ہے۔ توں کی سمجھیا، توں کلی اے؟ آرام نال، آرام نال، تمیز اے۔ اوئے، شٹ اپ۔ 7 اپ۔ 5 فٹ۔ میں 1.5 فٹ 3 انچ باہر۔ ہاں جی۔ ہیں؟ دوپٹہ، دوپٹہ۔ 3 انچ، میرا بے غیرتی نہ کری بہتی۔ کی؟ توں ہے کون، ہے کون اے؟ دودھ نہ دہی، نری یہی یہی۔ تسی جیہڑا 150 دینا نہ دئی یہی یہی۔ صوفی صاحب، جو مرضی ہوئے، بھاویں کڑی آئی آ، تسی میرے او۔ دھیان نہیں دینا تیرے۔ ایہہ ذہن چ رکھنا۔ ایہہ ویکھو۔ ایہنے تیرے ہتھ نہیں آؤنا صوفی، اللہ دی قسم اے، مینوں بھاویں توں جھال دی نہر توں ڈھائی وجے چک لے۔ اوئے آہو، اوہدے ول ویکھی جانے، ماما مہنگائی ول ویکھ۔ او ہائے، ویکھ تاں سہی۔ ساڑیا، ساڑیا۔ سڑ نہیں رہیا۔ کی تینوں؟ کر رہیا۔ کی اے تینوں ہے کی؟ توں ہے کون اے؟ میں؟ بھین دی شلوار دا نالا بن کے ریمپاں بن والیا۔ ہے توں کون؟ بیماری پینے، پھڑکی پینے۔ نام کی تیرا؟ میرا نام؟ ہاں۔ میرا نام شمیم آرا۔ ہاں، ہیں؟ اتوں شمیم، تھلوں آرا۔ ایہہ کیہڑا آرا اے؟ نام۔ او کی بہانا پیا؟ کی بہانا اے؟ میں جی سارے ایہہ اصلی نیں۔ کی؟ ایہہ اصلی نیں۔ ایہہ اصلی۔ کیویں؟ ایہہ اصلی اے۔ ایہہ اصلی نیں۔ جے اصلی آ، ہاں۔ جے پیو دی دھی اے تے انج کر کے وکھا۔ کرن، اوئے صوفی۔ صوفی، توں میرا واں۔ دھیان نہیں دینا ادھر۔ صوفی میری جان اے بس۔ تینوں کی پتا ہووے صوفی دا مینوں کنا غصہ وا۔ کی؟ ساری رات لے کے مینوں پھردا رہیا، مرنے نوں جگہ ای نہیں لبھی۔ فیر؟ تے جے جگہ لبھی لبھی، میں کہیا سدھا ہو تے مرنا پٹھا ہو گیا اے۔ اوہ بعد چ پتا چلیا کہ صوفی وی میں ای ہاں۔ صوفی، صوفی جہاں تندرستی ہے وہاں۔ صوفی نام ہے اعتماد کا۔ ہاں۔ کسے وی گھٹ، جھگ وی بہتی۔ جھگ کمے۔ مینوں وی دسن ڈیا، میں تے کدی کسے بندے ول اکھ چک کے نہیں ویکھیا۔ ہاں، جدوں ویکھ، دوبارہ کہیں ذرا۔ دوبارہ کی کہیا؟ اچی جا، اچی، پچھلے پار جاوے۔ میں تے کدی کسے بندے ول اکھ چک کے نہیں ویکھیا۔ ہاں، جدوں ویکھیا لتاں چک کے ویکھیا۔ تمیز۔ آہو۔ تمیز نہیں میرے نال۔ تمیز، توں میری سس آ۔ میرے ورگی شریف ای کوئی نہیں۔ تیرے ورگی شریف، واہ واہ، کہ تیرے ورگی شریف کتھوں ہونی اے؟ ہاں۔ پائیا دہی تیری دھنی چ پیندا، ہجے وی شریف آ۔ ہاں جی۔ اچھا، میری گل سن۔ کی اے؟ جو ڈائریکٹر نے کہیا ہوندا نا، اونی کو بھین پیش کرنی اے، زیادہ نہیں کرنی میں۔ تے کرو۔ تینوں کہہ رہی آں۔ میری بھین ای کوئی نہیں، ست پیالیاں سی ویچ کے مینوں لے۔ چل چھڈ، بڑا سوہنا کر لینے اسیں۔ کی سوہنا؟ ایہہ دس کہ توں کم کی کرنی؟ سری، تیرا میرا کم اکو ای آ، بس جگہ دا فرق آ۔ کی؟ تیری دکان اگلے چونک چ، میری ذرا پچھلے چونک چ۔ ہاں جی۔ ویچدی توں وی گوشت آ، ویچدی میں وی گوشت آ۔ تیرا مال نقدو نقد وک جاندا، میں نام کر جانا، صوفی ادھار کر جاندا۔ ایہہ صوفی جیہڑا وا بڑا دلیر آ۔ اچھا، اوہ کیویں؟ سر تے کفن بنھی پھردا۔ اور صوفی نے ادھار کر کر کے چہرے دا نور اڈا لیا۔ جو مرضی ہوئی اے، توں صوفی نہیں ویکھنا۔ ہاں۔ میں تے ویکھاں۔ ہاں؟ آہ ویکھ۔ ہاں۔ یہ بات۔ صوفی، کیوں تیری مت وجی؟ ایہدا کوئی فائدہ نہیں، مینوں روپیے 30 دے، میں بعد چ گھٹدا وی ہاں۔ آہو، اوہنوں ایں کری جانا ماما۔ ہن کی سارے؟ صوفی! ہن نہیں، میں منہ چ دے دینی ہاں۔ ساڑے، ساڑے۔ جنے مرضی بندے پھسا، میں تیرے بندے تے کدی ڈاکا ماریا؟ توں تے کی کہنی، توں میرے بندے کنے پھسانے آ؟ صوفی نوں کچھ نہیں کہنا۔ میں تے صوفی پھسانا ای۔ صوفی کر لے جو میرا صوفی نہ پھسا۔ کیوں؟ ایہہ فیصل آباد دا صوفی اے تے پھسا کے لمے پیا رہنا۔ تینوں تے بچیا کپڑا پھسا کے بوہے چ لمے پیا رہنا۔ ہاں۔ تہاڈے گندے ذہن آ۔ ہاں۔ ہاں۔ پر جو وی آ صوفی دی وجہ توں اسیں پل صراط لنگھنا۔ ہاں۔ جیویں ڈرامہ ویکھن دے، اسیں جھالاں دا پل نہیں لنگھنا۔ ہاں، ایہہ دس ویسے۔ ہاں، بول۔ ایہہ توں تیار کتھوں ہونی ایں؟ میں پارلر توں۔ میں وی ہونی آں۔ کتھوں؟ ٹانگے والے اڈے توں۔ ہاں جی۔ کوچوان میک اپ کردا، گھوڑا فوارے ماردا۔ اللہ توبہ۔ پیسے کنے لینی ایں؟ 5 لکھ روپے۔ 5 لکھ روپیہ؟ ہاں۔ قسمے توں خوش نصیب آ، تینوں 5 لکھ روپیہ ملدا۔ ہاں۔ مینوں تاں 200-250 وی اودوں ملدا جدوں میں صوفی نوں کہواں میں تیرے گھر دس دینا۔ کنے پیسے؟ 5 لکھ روپیہ۔ نہ کرو، جو فیصل آباد چ ریٹ چلدا، اوہدی گل کرو۔ کی؟ روپیہ 5000 تے بندے اٹھ۔ تے نوواں اوہ ہوندا جیہدی بیٹھک ہوندی اے۔ اوہ اپنی واری لے کے کہندا، "جلدی کر لو، میرا ابا آ رہیا، جلدی کر لو، جلدی۔" تے ذہن چ رکھیں، جس مرضی بندے نے فیصل آباد انجوائے کرنا۔ ہاں۔ شیخاں نے انجوائے نہیں کرنا۔ کیوں؟ ایہہ رات واسطے بچی رہندی، اوہنوں کہندے کچھ نہیں۔ اچھا۔ لاگے بہا کے ای پچھی جاندے، "کاکی، تیرے اس کم چوں کچھ بچدا وی اے کہ کرنا ای پڑنا؟" ایہہ ٹیکنیکل سمجھدار قوم۔ شیخ قوم تے ہے ای بڑی اچھی۔ صوفی! ادھر، ادھر میرے ول صوفی، جو وی اے۔ یار، میرے ول ای اے، ٹینشن کیوں، جنا مرضی کوشش کر۔ اوکے، ایہہ صوفی فیصل آباد اے، تیرے ول دھیان ہونا ای اے سوہنی، تیری غلط فہمی آ۔ ہاں۔ ایہہ فیصل آباد آ، کڑی نوں منہ نہیں لاؤندے، منڈے نوں منٹ نہیں لاؤندے۔ ایہہ بڑی مشہور گل آ، فیصل آباد ولد پشور۔ تینوں کیوں پتا؟ دس اوئے۔ کیوں دس؟ تیرے نال لگدا بیتیاں بہت ہوئیاں فیصل آباد نے، تیرے نال زیادتیاں بہت کیتیاں۔ جیویں توں ساڑی پا کے کھلوتی اے نا، ہاں۔ تیرے ورگی عورت وڈے ہوٹل چ جا کے بوہا کھول کے ڈگ جاندی اے۔ کیویں؟ جا جی۔ السلام علیکم سر۔ Sorry, sorry, sorry. توں میری بے عزتی کر رہیا۔ ہور سالیے، میں بے عزتی دے پیسے ملدے تہانوں، پتا نہیں کاہدے ملدے۔ میں تینوں اگے وی کہیا، میرا صحیح تمیز نال گل کر۔ او تمیز۔ چل چھڈ ساریاں گلاں، توں مینوں گانا کوئی سنا۔ گانا؟ ہاں۔ گانے مینوں بڑے آؤندے۔ سنا۔ میں تیری سوچ وی، اک دن گانا میرا پھس گیا۔ فیر میں پائیا دہی لیا، وچ اک چمچ اس کول دے چھلکے دا پایا۔ فیر؟ میں فیر انج گانا میرا، ہاں، فیر میرے گانے نے میرے گچے ویڑ دیا۔ گانا۔ ہیں؟ گلوکاری۔ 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 ہاں، اوہ کر۔ ایہہ تینوں کوئی گانا آؤندا اے؟ ہاں۔ توں سنا۔ وے سونے دیاں کنگناں سودا اکو جیہا۔ اوئے نہیں، جھوٹی، جھوٹی۔ تہاڈا موسمیاں دا بوٹا، ساڈا کیلیاں دا۔ تہاڈی موسمیاں تے تریلی پئی رہندی آ، ساڈا مینہہ آوے، ہنیری آوے، لومر لمکیا ای رہندا۔ وے سونے دیا کنگنا، سودا ستا پیا۔ ہاں۔ کیہدا؟ ایہدی۔ ایہہ سودے توں مراد اے، اوہ سبزی دا کم کردا وا، توں کی سمجھ رہی؟ ہاں۔ ہاں۔ ہور وی گانا سنا۔ ہور کیہڑا؟ ایہدی بھین بڑی وڈی گلوکار۔ اچھا۔ اوہ کل کھوتے دیاں باہواں چ باہواں پا کے گا۔ کی؟ مار ڈالا۔ کھوتا سی فیصل آباد دا، کہندا ابھی تو آدھا ڈالا۔ چل ساون دی ہنیری توں انار ہل گئے۔ اوہ تہاڈے انار ہلدے آ، ساڈا سروں دا بوٹا کیوں نہیں ہلدا؟ کمزوری۔ جیون میں جانے جانا، اک پہاڑ ہوتا پیار۔ اوہ تیری ماں نے کہنا، یہ، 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 یہ۔ بھین دی پیسے کمانا، توں میرے دوالے ہو گیا۔ دوالے، دوالے تے پیسے ملدے۔ ظالم، میں گلوکاری کر رہی آں۔ گلوکاری، جیویں توں تیار ہوئی ایں، تیرے ورگی کڑی صرف دو واری نہ کر۔ کیویں؟ نہیں، نہیں، میں نہیں۔ چلو ٹھیک آ۔ اک واری کہہ دو۔ ہاں، اک واری کہہ دے، فرمائش آئی اے، توں ہے کتھے دی ایں؟ لاہور دی ایں۔ توں ہے کون آ؟ ہاسے ہوندے آ؟ ہاں۔ جدوں دندیاں وڈھدی اودوں نہیں ہوندے؟ آہو، جدوں توں سالے، میں وی لہورن آں۔ کی؟ توں سالیاں گھٹا جگتاں کرنیاں مینوں؟ ہاں، کیوں؟ ایہدیاں بچیاں، توں تے ہے ای لوڑن۔ آہو۔ ایہہ گل ذہن چ رکھیں، جے توں لوڑن آ نا، ہاں، تے اسیں فیصل آبادیاں وی لوڑن آں۔ اج میں لوڑن چ لوڑن وجن ای وجن۔ آہو۔ تینوں پتہ میری ریپ اج کے سب تے تیری بھین کیوں نہیں باسی؟ اوئے ویسے وی لہوری تینوں پتہ کڈے تیز ہوندے۔ لہوریے تیز سیگے تے کھوتا کھا گئے۔ اوئے یقین کرو، میں اپنے دوستاں نوں دس دتا، کھوتا وی اپنی مرضی دا کھادا، جتھوں دل کیتا۔ ایہہ کھوتا تاں کھوتا، سالیاں ڈڈو وی کھا گئیاں۔ تے میں ایہدے گھر ملن واسطے گیا تے ڈڈو کھان توں بعد سالی آٹا انج گنے ہے۔ گل کیتی۔ ہن گل کر، کر چپ تے۔ میں نہیں کردی۔ ایہدے گھر منڈا آیا، اپنی بڈھی نوں کہندا، مینوں گولی پیا۔ جگتاں کردی اے۔ اک بندہ کہندا، ماں دے دُدھ دا کی فائدہ اے؟ ہاں۔ کہندا، ہن بلی نہیں پیندی۔ جگتاں کردی اے، سفید رنگ کی مراسن۔ ہاں نا، میں تے نہیں مراسن۔ ہاں، تے کی؟ ہاں، چل۔ سچی مچی کل اپنے بندے نوں کہہ رہی سی، وے بیماری پینا، وے تیرا خانہ خراب، وے توں راہ بھل گیا۔ او بی بی، راہ بھل گیا، لاہور جانا سی، توں پشور لے گیا۔ ہاں۔ سمجھیا ہو؟ ہاں۔ گل اوہی اے۔ توں چھڈ دے ساری گلاں میریاں، توں مینوں شعر سنا۔ شعر؟ ادبی شعر۔ مینوں اج کل شعر نہیں آ رہے۔ کیوں؟ میری طبیعت خراب اے، اج کل مینوں کھیس آ رہی۔ ہیں؟ شعر سنا۔ سری میں جو پھرن تے جانی اپنے عاشق دے نال، کتھے جانی؟ میں یورپ۔ یورپ۔ لوڑن تے یورپ۔ صحیح گل اے، یورپ تے لوڑن بہت اچھے اے۔ ہاں۔ لو جی۔ توں خوش نصیب اے، یورپ جانی۔ ہاں۔ میں وی صوفی نوں کہیا، مینوں فیر ٹور کے لیا۔ فیر؟ اوہ مینوں لائناں تے لے گیا۔ فیر؟ اوتھے جا کے فیر تسلی نال پھیریا، فیر ٹور کے لیاندا۔ شعر سنا ادبی کوئی۔ ادبی شعر آؤندا تینوں؟ ادبی شعر عرض کیتا اے کہ تیرے باجھوں دل دی دنیا چ کوئی ہور وساواں تے کافر آں۔ او چپ! تے کتی نسل دا۔ ادبی؟ ادبی شعر، ادبی، ہاں۔ کہ تیرے باجھوں دل دی دنیا چ کوئی ہور وساواں تے کافر آکھیں۔ اچھا۔ تا حیاتی دہلیز تیری توں سر اٹھاواں تے کافر آکھیں۔ ہاں۔ پوجا میری وچ فرق آوے تے تیز خنجر دی لوڑ کوئی نہیں۔ توں اکھ بدلے خدا گواہ ہے، میں مر نہ جاواں تے کافر آکھیں۔ واہ۔ میں مر نہ جاواں تے کافر آکھیں۔ ہاں۔ توں اپنی بھین میرے نال ویاہ، چھیویں مہینے تینوں ماما نہ بناواں تے کافر آکھیں۔ تے توں مینوں اپنے گھر دا بوہا وکھا۔ ہاں۔ میں کل ٹپ کے نہ وڑ جاواں تے کافر آکھیں۔ تے توں اپنی بھین دا ویاہ میرے نال کرا۔ اوہ کیوں؟ جے سارا فیصل آباد نہ ٹپاواں تے کافر آکھیں۔ ادبی شعر اے۔ کہندا ادبی شعر شروع ہون لگا اے تے وچ کسے نے بھین نہیں پیش کرنی۔ نہیں کراں۔ کیونکہ میرا صوفی بیٹھا۔ بس ایہہ اوہدی نذر شعر آ۔ سنا۔ ادبی شعر اے، کہندا تیرے چوڑے والی بانہہ پھڑ کے۔ واہ، واہ، کیا ہی بات ہے، واہ۔ ساری ایہہ تیرے وچ رہ گیا۔ سارے پچھلی گاڑی۔ اوہ تیرے دماغ دے وچ رہ گیا میرا شعر۔ کہندا تیرے چوڑے والی بانہہ پھڑ کے تیرے اگلے وال پچھانہہ کر کے ہوئے۔ واہ۔ انی دیا وال تیرے منہ چ آ گئے۔ تیرے چوڑے والی بانہہ پھڑ کے، تیرے اگلے وال پچھانہہ کر کے، تے پچھ لواں تیرا ناں کی اے، فیر اگانہہ کی اے تے پچھانہہ کی اے۔ ایہنوں ادبی کہندے نیں؟ ہاں۔ ادبی مینوں، میں دسنا نہیں تینوں۔ ادبی؟ ہاں۔ آؤندے؟ ہاں۔ جے سچی مچی جے صحیح شعر آیا، اللہ دی قسم مینوں کلیپ کرن گے۔ میں تیرے کول سکھیا، تیرے او قرآن پاک دی قسم، ایہناں دی کلیپ ہی بندے نوں فنکار بناؤندی۔ چل ٹھیک ہے۔ ہاں، چلو۔ بے غیرتی تو نہ بن۔ چلو، بے غیرتی دے پیسے ملدے آ سارے، اوتھے الفلاح بینک دے منیجر آں اسیں۔ اکھ کھلی تے دکھاں دے جال ویکھے۔ شروع توں غربت۔ میں بھل جاندی سب۔ اچی، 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 اچی۔ اکھ کھلی تے دکھاں دے جال ویکھے، اساں ہنڈدے جندڑی دے نال ویکھے۔ اساں ویکھیا لہو دا رنگ چٹا، اساں پھل کپاہ دے لال ویکھے۔ توں پتھر چ گیڑے دی سوچ او ربا، اساں بھکھاں توں وکدے بال ویکھے۔ ہاں۔ اساں بھکھاں توں وکدے بال ویکھے۔ ہائے ہائے۔ پر ایہدی امی نوں آؤندے سی ایڈے ایڈے بال۔ ایڈے ایڈے بال، وڈے پچھے گڈ۔